السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، کریم اللہ بھائی نیں۔ اک غلطی ایہناں دی ہوئی اے اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی، تہانوں بہت بہت مبارک ہووے۔ اور جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، PDF مل گیا اے، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو تاکہ دوسریاں دوستاں نال وی شیئر ہو جائے۔ اور نویں سٹوڈنٹ واسطے وی کورس جیہڑا اے چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، پورے دا پورا کورس ایتھے موجود اے اور پورے دا پورا فری اے، تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی۔ ایپلیکیشن ویب تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے جی۔ اور اوہ سٹوڈنٹ جیہڑا ایگزام دینے دا سوچ رہے نیں، اگر اوہناں دیاں غلطیاں چار پنج ہو رہیاں نیں تے تیاری اوہناں دی بہترین اے، اوہ اپنے ایگزام the debt لے سکدے نیں۔ ایہہ چار پنج جیہڑیاں غلطیاں ہوندیاں نیں، ایہناں نوں 0، 1 یا 2 تک لے کے آنے وچ صرف ہفتہ یا 10 دن چاہیدے ہوندے نیں، اگر تسی صحیح ٹائم دیندے ہو تے، ٹھیک اے۔ تے آرگومنتی کریا کرو جنے کر سکدے ہو۔ اگر تہاڈے کول ٹائم ہے وے تے پورا کورس جیہڑا اے اوہ جتنی واری ریپیٹ کر سکدے ہو کرو۔ اپنے ٹائم بنا لو، دو ٹائم کر سکدے ہو، تن ٹائم کر سکدے ہو۔ پہلا ٹائم جیہڑا اے اوہ پہلے چیپٹر توں شروع کر لو، دوسرا ٹائم جیہڑا اے اوہ تسی کدھرے 12ویں، 13ویں چیپٹر توں شروع کر لوو، اور تیسرا ٹائم جیہڑا اے اوہ تسی کدھرے 20 نمبر چیپٹر توں یا 19 نمبر چیپٹر توں شروع کر کے اس طرح ریپیٹ کردے جاویا کرو۔ جتنی دفعہ ریپیٹ کرو گے، اونی تہاڈی تیاری صحیح ہوندی جاوے گی۔ سکیدے وی کرو، لیکن سکیدے 5، 7 یا 10 میکسیمم بڑے ہوندے نیں دن وچ، باقی تسی آرگومنتی کرو، ٹھیک اے جی۔ تے چلو جی، باقی دا سکیدا ویکھنے آں۔ پہلا سوال، quando si vede sul tetto dell'auto della polizia، کہندا اے جدوں پولیس والی گڈی دی چھت دے اُتے ویکھدے ہو un display con la scritta luminosa incidente، جیہدے اُتے incidente لکھیا اے، bisogna diminuire la velocità، فیر کہندا اے سپیڈ نوں گھٹ کر لینا اے، vero۔ اچھا جی، جیہڑا کل سکیدا اپلوڈ کیتا اے، اوہدے وچ وی سیم ایہی سوال آیا سی اور میرے خیال نال پہلا ہی سوال سی، ٹھیک اے۔ اس واسطے آکھنا کہ بار بار جیہڑے سوال آؤندے نیں یا جنہاں پیجاں توں سوال آؤندے نیں، اوہ تسی اپنے ریپیٹ کریا کرو، ٹھیک اے۔ اوہناں دی اپنی تیاری چنگی طرح کر لئی۔ دوسرا، su strada extraurbana، extraurbana سڑک دے اُتے، nel caso di ingombro della carreggiata، اوہ صورت جدوں کریجاتا تے رکاوٹ بن جاوے، per caduta accidentale del carico، جیہڑا حادثاتی طور تے سامان ڈگ گیا اوہدے نال، il conducente deve presegnalare ostacolo، فیر کہندا اے ڈرائیور جیہڑا اے اس رکاوٹ دی نشاندہی کرے۔ کس طرح نشاندہی کرے؟ Mediante il segnale di veicolo fermo، وی جیہڑا ٹرائینگل نشان اے اوہدے نال نشاندہی کرے، مطلب آؤن والیاں گڈیاں نوں دسے وی ایتھے سامان ڈگیا اے۔ کس طرح وی پچھے جا کے نشان رکھنا ہوندا اے۔ باقی جی آہ جیہڑا تریانگولو وے بریکٹ دے وچ جس طرح ایہہ اے، ایہہ vero اے، اگر بریکٹ توں باہر آؤندا اے تے فیر falso اے۔ تیسرا، con la patente di categoria A1، کہندا اے A1 category دے لائسنس دے نال، possono condurre le macchine agricole، کہندا اے کھیتی باڑی والیاں گڈیاں وی چلا سکدے ہو، che rientrano nei limiti di sagoma، جیہڑیاں اس لمٹ دے اندر اندر آؤندیاں نیں باڈی دی، e di massa تے وزن دی، previsti per i motoveicoli، جیہڑا motoveicoli واسطے دتا گیا، vero۔ اچھا جی، sagoma وی آیا اے، ایہہ وی نشانی اے، پچھ لویا جے۔ میرے خیال نال sempre vero تے تن شاید falso نیں۔ ٹھیک اے، اک وار کنفرم کر لوے جنہوں نہ پتا ہویا، جنہوں پتا اے اوہ تے ٹھیک اے، جنہوں نہ پتا ہووے اوہ پچھ لویا کرو۔ 4 نمبر، la responsabilità per danni، کہندا اے جیہڑا نقصان دا ذمہ دار اے، connessi alla circolazione dei veicoli، جیہڑے نقصان دا تعلق گڈی دے چلنے دے نال اے، è a carico solo del conducente del veicolo، کہندا اے اس نقصان دا ذمہ دار صرف گڈی the driver ہووے دا۔ Se ci sono stati danni alle cose، جے نقصان ہویا اے cose نوں، چیزاں نوں، falso جی۔ 5 number, il segnale raffigurato indica، ایہہ نشان دکھایا گیا، دس رہیا اے، una deviazione، وی اک deviazione وے، per cantiere di lavoro، cantiere di lavoro واسطے، مطلب جیہڑا کم چل رہیا اے اس واسطے، falso جی، ایہہ deviazione نہیں، ایہہ curve دا دس رہیا اے۔ 6 نمبر، نشان دا کی مطلب؟ جیہڑے کھیتی باڑی والیاں گڈیاں نیں اوہناں تے چلنے تے پابندی اے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا، si trova soltanto، کہندا اے نشان صرف ملے دا، sulla rete stradale delle aziende agricole، جیہڑی ایگریکلچر والیاں فیکٹریاں نیں، aziende نیں، کہندا اے اوہناں دے جیہڑے rete، جنگلے نیں، اوہناں تے صرف ایہہ ملے دا، falso۔ 7 نمبر جی تصویر ویکھ لو، تھوڑی بہت نظر آ ای رہی اے۔ ایہہ یلو کلر ہویا اے، بس دا سٹاپ اے اور ایہدے اگے اور پچھے زگ زیگ لائناں لگیاں نیں۔ ایہدا ایہہ مطلب ہوندا اے بئی تسی ایہناں لائناں دے اُتے سوستا نہیں کر سکدے، fermata کر سکدے او، sosta نہیں کر سکدے۔ La segnaletica in figura دا نشان تصویر دے وچ non consente la sosta، کہندا ایہہ سوستے دی اجازت نہیں دیندا۔ 20 metri prima، 20 metre پہلاں، della striscia gialla a zigzag، جیہڑی زگ زیگ لائن لگی پیلی ایہدے توں۔ Falso جی۔ ایہہ جتھے زگ زیگ لائناں ختم ہوندیاں نیں یا شروع ہون توں پہلاں، اوتھے تسی کر سکدے او، ایہناں دے اُتے نہیں کر سکدے۔ ایہہ کہندا 20 میٹر اوہناں لائناں توں پہلاں نہیں کر سکدے۔ Falso۔ 8 number جی نشان دا کی مطلب اے؟ بئی یا سڑک دے اُتے لائناں کوئی نہیں لگیاں جیہڑیاں تھلے لگیاں ہوندیاں نیں، یا لا رہے نیں، ٹھیک اے، ایہہ دو مطلب نیں ایہدے۔ Il pannello integrativo raffigurato، جیہڑی پنیلو دکھائی گئی اے، indica، دس رہی اے، un tratto di strada، اک سڑک دا حصہ، sul quale non è temporaneamente presente، جیہدے اُتے عارضی طور تے کوئی نہیں، la segnaletica orizzontale، اوریزونٹالے نشان۔ Vero جی، اوریزونٹالے نشان کیہڑے ہوندے نیں؟ جیہڑیاں تھلے لائناں لگیاں ہوندیاں نیں، ٹھیک اے۔ اور اوریزونٹالے جیہڑا اے، ایہہ وی sempre vero اور دو falso نیں۔ 9 number, in caso di traffico intenso، اوس صورت جدوں ٹریفک دا رش ہووے، il conducente deve mantenere sempre la distanza di sicurezza، کہندا ڈرائیور ہمیشہ حفاظتی فاصلہ رکھے، dal veicolo، اوس گڈی توں، che lo precede، جیہڑی اگے چلدی اے پئی۔ Vero۔ 10 number, la sosta ma non la fermata è vietata، کہندا sosta منع ہے وے لیکن fermata منع کوئی نہیں، sugli attraversamenti pedonali، zebra crossing دیاں لائناں دے اُتے۔ Falso جی۔ 11 number, nei veicoli dotati di airbag، کہندا اوہ گڈیاں جنہاں وچ ایئر بیگ لگے اے، con comando di disabilitazione، جنہاں وچ بٹن وی لگے اے بند کرنے والا، prima di sistemare sul sedile anteriore، تے اگے والی سیٹ دے اُتے رکھنے توں پہلاں، کی رکھنے توں پہلاں؟ Un seggiolino per bambini، جیہڑی بچیاں واسطے سیٹ ہوندی اے، bisogna disattivare airbag، کہندا ایئر بیگ نوں بند کر لینا۔ Vero جی، اگر تہاڈی گڈی دے وچ ایئر بیگ بند کرنے والا بٹن لگے اے، جیہڑا پیسنجر والی سائیڈ دا ہوندا اے، اگے والی سیٹ دا، تے فیر تسی اگے بچے دی سیٹ لا سکدے او، اور اگر بٹن کوئی نہیں لگیا تے فیر اگے بچے دی سیٹ تسی نہیں لا سکدے، ٹھیک اے۔ ایتھے جی sedile آیا اے، sempre vero تے زیرو falso اے۔ 12 number, se un infortunato della strada، جے سڑک دے اُتے اک زخمی اے، ha riportato، دس رہیا، fratture agli arti، وی ہڈی ٹٹ گئی اے، bisogna bloccarli، کہندا اوہنوں بلاک کر دیو، مطلب ہڈی بنھ دیو، senza procedere ad altre manovre، بنا کوئی ہور کم کرنے توں۔ Vero۔ اچھا جی، ایہناں ہن نہ vero کیتے اے، نہ falso کیتے اے، ٹھیک اے، کوئی نشانی لائی نہیں۔ اگر تے مس ہو گیا، چلو اک ہور چیز اے۔ پہلی گل تے مس ہونا ای نہیں چاہیدا کیونکہ بڑی وڈی غلطی اے ایہہ۔ چلو ایہناں دی قسمت وی سی، اگر اللہ نہ کردا وی تن غلطیاں ایہناں دیاں ویسے ہو جاندیاں اور ایہہ اک سوال ایہناں ویسے ای چھڈ دتا اے، چار غلطیاں ہو جانیاں سن، فیر تھیوری پاس نہیں سی ہونی۔ اس واسطے آ نا جدوں پڑھدے او یا جدوں vero falso کردے او، اوہ چیک کریا کرو کہ اساں جیہڑی نشانی لائی اے، اوہ لگی وی اے یا نہیں لگی۔ جیہدے اُتے اساں vero تے کیتا یا falso تے کلک کیتا اے، اوہ ہویا اے یا نہیں ہویا، ٹھیک اے۔ ہن ایہناں نہ vero کیتا اے، نہ falso کیتا اے، غلطی تے کاؤنٹ ہو جانی اے۔ اگر تہانوں ایہہ لگدا اے کہ مینوں نہیں پتا، نہ مینوں پتا vero اے نہ falso اے، فیر وی کچھ تے کر دیو، vero کر دیو یا falso کر دیو، تکا وی لگ جائے دا۔ اگر تسی نہیں نشانی لاندے، فیر تے اوہ غلطی ہو گئی۔ ٹھیک اے، اس واسطے ایہناں چیزاں دا دھیان رکھیا کرو، ایہہ تے بڑی وڈی غلطی اے۔ 13 number, la carreggiata e la traccia lasciata۔ کہندا carreggiata کی ہوندا اے؟ La traccia lasciata dalle ruote dei veicoli، جیہڑے گڈی دے ٹائراں دے نشان رہ جاندے نیں، sulle strade innevate، برف والیاں سڑکاں دے اُتے، کہندا اوہ ہوندا اے carreggiata۔ Falso۔ 14 number جی، velocità minima obbligatoria آ گئی اے۔ Il segnale raffigurato indica، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا اے، la fine del limite massimo di velocità، جیہڑی میکسیمم سپیڈ لمٹ اے اوہ ختم ہو گئی اے۔ Falso۔ 15 number, il suono prolungato del fischietto، کہندا اک وسل دی لمبی آواز سندے او، da parte dell'agente preposto al traffico، traffic والے دی طرفوں، significa، کہندا ایہدا مطلب اے کہ tutti i veicoli si devono arrestare، وی ساریاں گڈیاں رکنا وے، in condizione di sicurezza، پوری حفاظت سرکشا دے وچ۔ Vero جی، ایہدا ای مطلب اے۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم کر۔